اللهم صلوات پڑھو محمد وال محمد کافی بیٹھے ہو صلوات پڑھنا عظیم عبادت ہے اونچی صلوات پڑھو مالک سارے آن دے قبول فرماوے مالک تنو کسے دا محتاج نہ کرے ذکر دا صدقہ مالک بھائی نعیم عباس دی زبان تاثیر عطا فرماوے مالک خرچ و خرجات لنگر نیاز قبول فرماوے ترائے دفعہ کٹھے تے ماں ڈٹھے بسم اللہ امام حسین بسم اللہ سیدہ نوکر بابا نوکر میرا دل بن گئے میں تھانوں ان دی شہادت دے ڈوبین سناواں جڑا ہائی چھوٹا دے کوٹھا ترائے دفعہ کوشش کرے جڑے سارے حاضر بیٹھے ہو تسا ہائے ضرور کر دی بسم اللہ سلامت رہو بابا سلامت رہو اگر شاہ جی کربلا چلی اصغر نہ ہوئے ہا بلکہ انج کیوں نہ آکھاں بزرگ ذاکر پڑھدے ہوندے ہیں بھین تے بھرا نہ ہوئے نہ تے جنگ جنگ ہی راوے ہا ان دی وجہ شاہ جی جڑا اصغر دا سانگ دیکھیا او بھی رکویندا ہائی جڑا معصوماں کو دیکھیا او بھی رکویندا ایک عورت نے قبلہ سر سارے ڈٹھن و تہلی اصغر دا سر ڈٹھا سی ٹھڈا سا بھر کے سانگ دے تلے آ کے آ دیے پتہ نہیں مسلمان تے کو کیڑے جرم وچ چاہی ودے ہائے کر چھوڑو ہائے تورے واسطے چے بلو ہائے کر نالے بسم اللہ سیدہ دا دعا پتہ نہیں مسلمان تے کو کیڑے جرم وچ چاہی ودے اپنے آپ کو کھڑی آ دیے اگر تیری کوئی بہن ہووے ہا اگر کوئی تیرا بابا ہووے آ کوئی تیری ماں ہووے آ میں پوچھاں ہا ایندا جرم کیڑا ہے جے شیعہ تا ہائے کر چھوڑیں پاسے نالوں بڈھی ہوئی کو کہیے مائی جے آنکھیں تا میں دساں سبحان اللہ بلوے ہائے کرن والی معصوماں دے کے آ دی مائی میں دساں من ونے تائی کٹھے دی میں بہن آ اللہ جانے کیڑا ماتمی عزادار جڑا ہن ہائے نہ کرے عزادار ہو جڑا معصوما نے آکھے نہ من ونے تائی کٹھے دی میں بھیڑا مائی دے کے آ دیے سمجھ نہیں لگدی بھرا مرا کے اجاں جیندی ودی ہیں واہ بھائی واہ واہ بھائی واہ بلو ہے کرنا لے بسم اللہ بسم اللہ نو کرم بابا بسم اللہ کرم بابا بسم اللہ سیدہ دا دعا فرمائے بھرا مرا کے ستر تگلی رومن والی نہ بھرا مرا کے اجاں جیندی بیٹھی ہیں میں اداں او آیا ہی نہیں جیڑا ہائے نہیں کر سکدا عزادارو معصوما منہ تے پٹ کے آ دیے نہ روا میں ڈو مرا کے ودی جیندیاں سامنے او کھڑیے جیندے نو بھرا مارے گئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بھلو ہے کرن والے سبحان بسم اللہ اگے او کھڑیے جیندی قطار بھراواں دی بس عزادارو ماتمیو امام حسین علیہ السلام خیمے چائن وین پیا کرے نہ ہی کو وین عبادت ہووے سی ہر عزادار دی کوئی ذاکری نہیں منواونی ضروری نہیں بندہ گھنٹا پڑے یا لمبا پڑے تا ذاکر ہوندے تا ذاکری ہوندی ہے ہک ہک وین تسا سن دے بیٹھے عزادارو حسین علیہ السلام علی اصغر کو چاہتا ہے یا دامن کو پچھو چھک گئی ہے ڈٹھے تا اصغر دی ماں ہے روندی کھڑی ہے امام دے کے پیا دے نسگر دی ماں پتر پیارا ہائی تائے گے بی بی آدی آخر میں بھی ماں ہاں اوہیں چاہ جی میں ماں چیندی ہیں
بس عزادار و ماتمیوں امام حسین علیہ السلام میدان چائے پتر کوئے سنداد دنال چائی کھڑن نو لکو دیکھ کیا دن لوگو اتنا دیو میڈا اصغر بچ پوئے سارے شامل ہو میں بہن کران اتنا دیو میڈا اصغر بچ پوئے سیدادہ یقین کرائے اے حرامی دیکھ کیا دن پیندہ آپے نا پتر دکر دیں واہ بھائی واہ واہ بھائی واہ دردان لے لوگ بیٹھے سارے ہائے کرو بھائی بسم اللہ پیندہ آپے نا معصوم دا کر دیں سید ٹھڈا زابر کیا دے ظالمو حیا نویاں دا اکبر دے بعد میں بھی کے کیا کرنا ہے اصغر آپ منگے تاں اسا دینے ہیں اصغر دو دے کیا دن منگ دیں پانی سیدہ دے بابا ایویں منگا جی میں ڈاڈی حق منگیا تڑپے پیو دے ہتھاں تو دے کیا دے ایک گھٹ پانی دا دے ہو تاریخ آدھیے انہاں حرامیاں دے پگڑیاں کھل کے گل چا گئن تلواراں ڈھہ گئیں نیزیں ڈھہ گئن عمر ابن سعد تے اللہ لعنت کرے اے حرامی گھوڑے تے چڑھے ڈٹھے سی میری فوج باغی پئی ہوندی اے اے اتھائے جتھاں حرمل ملون بیٹھا اے دے وت اصغر پانی نہ منگے او تیر چا جڑا گھوڑے ان عمریندا اے سبحان بس ادارو ای تیر کمان وچ پاتے گوڈی لئیے تساں دساؤ خیمے دا لڑ ہٹا کے کون کھڑی دے دی ائی ماں کھڑی دے دی ائی سی ادادا رباب سین نے دوئے ہاتھ سر تے رکھے رونی میری سین دے دے کے ادی جھل جھل مارے اترے دیاں دا دسائے بی بی آدھی اے جھل جھل مارے اے ماں کو ماں نہیں سد سکدا او ماتمیو یقین کرائے ایں بے غیرت چھکڑے ون دا ارادہ کیتے رباب خیمے دوڑی اے اصغر دی ماں پے کا صندوق کھولے وچو تیر کمان کٹے اے اصغر دی ماں گوڑی لئیے ارادہ کیتے جو میں تیر کو چھوڑا فضا دی آواز پیان دیے کنا تا ہلین خیمے ہلین چوبا ہلین فضا دی آواز پیان دیے میں مڑ کے ڈٹھا ہے او بھج دی آن دیے جنو ٹرن دا ڈا نہیں آن دا ودی آ دیے تیر نہ چلا مرحبا مرحبا بسم اللہ نوکراں بابا ہزار میری آنکھاں سیدادہ میں نوکراں او ماتمیو آلیہ رباب سین دے نال کھڑیے بی بی دی آواز پیان دی رباب منع نہیں کریں دی بے شک تیر چلا لیکن ہک گل دا مینو ہونے جواب دے تو کہیں دی دھیے امراؤل کہیں دی دھیا آلیہ دی آواز پیان دیے تے میں کہیں دی دھیا حیدر قرار دی دھیا ماتمیے تماتم کرے آلیہ دی آواز پیان دیے اتھوں اندازہ لا تو امراؤل کہیں دی دھیے میں حیدر قرار دی دھیا عورتاں تے جنگ واجب ہویا میرا غازی ایویں نہ لاویا واہ بھائی واہ بھائی واہ کرو ماتم یار سارے بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا ہزار میری آنکھاں بس زدارو ماں دے دی رہیے ای حرامی اصغر نو تیر مارے آیا او ماتمیو اج بھی پردے چ بارواں خون بیٹھا روندا ہے خون رو کے آدھے کربلا لے اس مقتول تے میرا سلام جڑا ہک کن تو دوسرے کانتے ذبح ہو گیا او ماتمیو کٹھا ہویا جو ہاں کئی ویلے ہاتھ کھلیندا ای تے کئی ویلے بند کریندا تائی تو میں پیادا ہوندی اوکھی ماں تنا دانا دی جڑے بول نہ جا رین بولی او تر تر دے دینا
سبحانك اللہ عبادت